وارث پاک دی سلامتی خوشنودی اور ظہور پاک کی تاجیل دی خاطر بھی ہر شیعہ اپنے تے واجب سمجھو نال والا آزادار گواہ بنا کے صلوات بآواز بلند صلی علی محمد وآل محمد اجل فرجہم وشاہل مخرجہم۔ نہایت ہی واجب القدر عزت معاب سادات غیر سادات، ملک دا علاقے دا بہت بڑا اجتماع، زندگی باقی انشاءاللہ تھوڑیاں ساڑیاں ہر وقت دیاں ملاقاتاں، روز مولا دے ذکر دی وسیلے نال چاچا جی تھوڑیاں زیارتاں، اتنی شدت دی گرمی حبس بابا جی ازاداراں دا صرف مجلس آ کے بیٹھ جانا بڑی بات ہے۔ صبح تو عبادت کر رہے ہو، شام تک تو ساں عبادت کرنی ہے۔ زندگی باقی انشاءاللہ 9 سفر بیک دائم پورے دن دی مجلس پاک میں حقیر دی بحثیت میزبان حاضری 22 اکتوبر بھائی مرزا ندیم صاحب کل بھابڑا بحثیت میزبان، اور بھی جو حکم تھوڑیاں زیارتاں تھوڑی تعمیل پاک نبی دے ٹر جان دے 25 سال بعد رسول دے ممبر تے علی امیر المومنین جلوہ فگن ہوئے۔ یا علی علیہ السلام۔ پھر امام اول نے مسجد کوفہ نوں کرسی عدل قرار دیتا، یعنی جڑی مسجد اعظم ہے یا روئے زمین دی سب تو پہلی مسجد ہے، توجہ ہے میرے پاس ہے؟ مسجد کوفہ تو پہلے مسجد اثار نہیں، کیونکہ مسجد کوفہ ہے حضرت آدم علیہ السلام دا مصلی، اور آدم تو پہلے زمین تے آیا کوئی نہیں، جتھے حضرت آدم بھائی جان نماز پڑھی وہ قدیم ترین مسجد ہے۔ وہی مسجد کوفہ علی امیر المومنین دی کرسی عدل، اسے مسجد کوفہ علی دے وارث آ کے کرسی لامنی ہے، یعنی امام اول نے بھی مسجد کوفہ بیٹھ کے عدل کیتا، امام قائم علیہ السلام بھی مسجد کوفہ ہی عدل کرنگے۔ دیکھو انہاں دی عدل دی جا مسجد ہے، اللہ دا گھر ہے، اور شیعہ ساری زندگی اللہ دی حمد کرے اس نعمت دا شکریہ ادا نہیں کر سکدا۔ 12 امام دیتے، پہلا کعبے دے اندر آیا، آخری کعبہ دی چھت تے آنا ہے۔ بڑا بھلا ہو جائے جی، میں راضی، اتنی عبادت اتنے مشکل ماحول ہے۔ اللہ سیدزادے دا تمام قبول فرماوے، بھائی عمران شاہ جی دی نسلہ سلامت ہوں گن، بزرگان دے درجات بلند ہوں گن، جنگل کریم دا سونا محل، اتنا حسین بادشاہ دے نام دی تاثیر ویکھو بھائی جان، جتھے آن دا تصور کوئی نہیں کردا اتھے ہزاراں دا اجتماع فقط بوجہ نام حسین، اور اے میرے بادشاہ دا معجزہ حسین جنگل نو جنت بناون دا فن جان دے۔ سب جیو سب بولو چاہے دریا، صرف بھائی جان توجہ چاہی دی آئی، توجہ ہو گئی، فضائل پڑھنے وقت ہی اتنا ہے۔ کوفہ دی مسجد ممبر لاکے علی امیر المومنین اپنے پتروں نے طلب فرمایا، کریمین حسنین شریفین، جی مالک میرے لال ویسے میں عالمین دا امامہ ہون، ظاہراً کوفہ میں تخت نشینہ، میری ہے شاہی، جاؤ میرے لال ٹر جاؤ مدینے، تے مدینے میریاں دھیاں کوفے لے آؤ۔ جوار جی کوئی دیر نہیں لگی بھائی جان، گلفام بھائی منٹ نہیں لگا، آخر تائیں مکان پوری ہو گئی۔ بیٹا شور دا نام مجلس نہیں، یہ جڑی تسا خلوص نال ہائے کی تھی، اس دا نام ہے مجلس۔ علی پہ فرمیندے نے میریاں تیاں کوفے لے آؤ، تواڈے مزاج دے لفظ حوالے کراں، لفظ سمجھ کے عبادت کر لو گے، وسدا ویلا سن کے رونا رسول دی سنت ہے۔
امیر فرمایا میں علی چاہنا جو میری شاہی چ میریاں دھیاں ایک دفعہ کوفہ ویکھن. بونجیو پہ سید میں بسم اللہ کراں بھلا ہوئے تواڈا جمانہ سونی عبادت شروع کر لیں. رونا نصیب دا عبادت سیدزادہ مقدر دی. میرا کم ہے میں سر جھکا کر کے رسول دی نماز ان پڑھا جی میں نمازی نماز شب پڑھ دین. جی بابا بسم اللہ. قطار بھراواں دی کھاندی ٹر پئی. کوفہ تو مدینہ دا سفر دن دا ویلائی. آؤ جی رستہ بناؤ حسین دے مدا خان واسطے. آؤ میں بسم اللہ کر. بادشاہ دے مدا خان چھوٹے ویر جناب علی عمران جعفری صاحب میرے کربلا اور مسجد کوفہ دی زیارت دے سنگتی. مولا عزت وقت نصیب کرن. دن دا وقت آئی دھلی ہوئی پیشی آئی. دا وسد علی دے سونے پتر مدینے دے شہر آ پہنچے. سواریاں تو لے کے آرام نہیں کیتا. بابے دا پیغام ملکہ عصمت بہن تک پہنچاون واسطے امام حسن دی قیادت علی دے پتران دی قطار عالیہ دی حویلی جائی. ویرا عالیہ تے سلام کیتا. سوکھا مضمون پڑھن لگا. اے جڑے 2-3 دن 24-25-26 اے بھائی جان درداں دے قرآن دے دکھ سنن دے دنن. مشکل ترین موضوعات پڑے ویندے انہاں دناں چ. نرم دل ازاداراں دے سامنے وستے ویلے دیاں 4 گلاں کرن جتنا تساں رو بیٹھے ہو مجلس پوری ہو گئی. عالیہ میرا سلام دا جواب دے کے بی بی چادر وچ ہاتھ چائے. شالا میرے ویراں دیاں ایک قطاراں انہیں سلامت راسن. شالا اس ہاشمی کا ایک کشانو کسے دی نظر نہ لگ سی. حسن ویر میرا بابا تخت بہ گئے. جی بہ گئے. حسن میں سوچ رہی ہم کہ ایڈا سونا لگدا اسی نبی دے منبر تے میرا بابا. کاش میں بھی ویکھاں جو رسول دے تخت نبی دی پگ پا کے وارث رسول کے ایڈا سونا لگ دے. امیر کولا سر تے ہاتھ رکھ کے آدھے عالیہ بابے دا حکم ہے وہ تہاڈی خواہش پوری ہو گئی تساں میرے نال کوفہ وجنے. کوفہ کتنا سفر ہے؟ 900 میل 600 میل 450 میل. 3 روایتاں. کتنا سفر ہے؟ سینکڑے میل. کیویں ویسا؟ فرمایا اجا دن کھڑے اے دن لاسی شام اسی میں لیا سا محمل میں تن بحثا محمل سر جکا کر کے آدن حسن محمل کنو سدیں دیں. بڑا بھلا ہوئے ہاتھ مالک دی نالین نالماس اتنی دیر لگ دی ہے بھائی اتنی دیر لگ دی ہے مجلس دی تکمیل تھے. عزت عالیہ دی سن کے رہو میں بسم اللہ کرا. امیر برام محمل کنو سدیں دن. فرمایا اٹھ پلاؤن کچاوا پردہ وہ بندہ محمل. دن لہ گیا شام ہو گئی. علی عمران جی 8 یا 9 سال دا سانے حضرت عباس دا بہن پہلا سفر ہی کرنا ہی نہ تو 9 سال دا علی پہرے دار بن کے نال آیا. جدہ امام حکم دیتا ہے نا آج رات قافلہ روانہ ہونے تے اساں ونجنے کوفے. محمد حنفیہ دا ہاتھ پکڑ کے عباس وکھرا لے گئے. بابے دا حکم امام نالن انجے بابا کائنات دا امام عرب تے ساڑی شائیے انج پردے دا انتظام کریے جی میں پردے علی ہے علی دی تھی. عباس ویر کیویں کرنے؟ فرمایا تساں قافلے تو ٹرنے 3 میل لگے. حنفیہ ویر میں ٹرساں 3 میل پچھے. اگر کوئی اگے راہ تے پیاندہ ہوئے تو انہوں حکمن آکھنے راہ چھڑ دے علی دی تھی دی سواری پہ آ ہے. میں ٹرساں قافلے تو 3 میل پچھے. اگر کوئی پچھے قافلہ پیاندہ ہویا تو انہوں دا راہ روک کے اکساں پچھے ہٹ جاؤ کوئی او اٹھ نہ ویکھے جدے تے اکبر دی ماں سوار ہے. شالا توڑا بھلا ہوئے. اماں حسین دی توڑے تے راضی ہوں میں بسم اللہ کرا.
میں کروڑ دفعہ بسم اللہ کرا بھائی بیٹھے کھڑے توجہ کرنا پردے دا بندوبست ہو گیا سین چ محمل بٹھا کے 11 بھراواں بسم اللہ پڑھ کے آلیا اے پہلا سفر علی دی تھی دا پھر دوجا پڑھساں بسم اللہ پڑھ کے قرآن دیاں آیتاں پڑھ کے چادر دی چھاں بنا کے ستاریاں دی روشنی مدم کرا کے پرندیاں دی پرواز بند کرا کے ملائک دیاں آنکھیں بند کروا کے پردے آلے محمل اچ ویراں بہن نو بہایا اب جی میں بابے دا حکم آئی آلیہ دی سواری دے ایک پاسے دوجا امام ایک پاسے تریجا امام حسنین سجے کھبے اگے پارے دار محمد حنفیہ پچھے حضرت عباس ادھے چلی دیاں دیاں دے محمل انہیں چاند قدم کون ہائے کر سکتا ہے ایڈی گرمی چاند قدم اٹھ ٹر دے کدی حسن پردے دے قریب آ کے آدھن آلیہ تھک تنے پہ وقت کچھ قدم اٹھ چاندہ ہے حسین نیڑے آ کے آدھن پیاس لگی ہے تا پانی لے آما یا حسین یا حسین یا حسین مرحبا بھائی مرحبا بھائی مرحبا بھائی شبیر دی پاک امہ راضی انہیں سونی سونی عبادت ہے بھائی خلوص نال آخر تک بھائی جان زوار جی تو لے کے کھڑے بندے تک اندر باہر تک نال ان کنیزاں قافلے دی ترتیب ہے جتھے جتھے سیدن ہائے تو پتہ لگ سی ناظم ممبر تو لے کے جتھے جتھے مجلس پاک سید زادے تشریف فرمائن ہائے دسی سید کتھن بھائی جان ایک قافلہ رات نو سفر کر دے عشاء دی نماز تو نماز شب تک جدہ دن چڑھ دے کناتا لا کے آرام کر دن تے جدہ اٹھتے بہاون دا ویلا آندے نا عباس بہن دی سواری تے آلیہ نو سوار کرا کے اپنی ابا نال جتھو خیمے پٹیندے نو تھو علی دیاں دھیاں دے پیران دے نشان مٹا چھڑیں دے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ مرحبا اعظم اللہ ہو جوڑکم شبیر دی زخمی امہ سہائے دا اجر مکمل ہو گئی میری مجلس کوئی اثر نہیں زوار جی کوئی اثر نہیں نہ گرمی دا نہ کسرت مجالس دا نہ کسی رکاوٹ دا ازادار تے اثر کوئی نہیں ہوندہ مرشد عبادت ہو گئی دعا کرنا میں مکان ایک سطر رکھنی ایک وین کرنے عزت علی ویر نو ممبر دے بنے سفر کر دے کئی دن تے کئی راتاں دی مسافت دے بعد کوفہ دے باہروں صدر دروازہ جتھے آج حضرت میسم تمار دی قبرے اتھے آئی کوفہ دا مرکزی دروازہ اے ہائی بازار اس دروازے تے آ پہنچن تے استقبال کرن واسطے آئے نا علی ختم ہو گئی تمہید وسط ویلا سن کے سونا رنے ہو شام دی رلی سین تو اجر دے وے علی بادشاہ استقبال کیتا کرسی لائی ہوئی علی کلے تشریف فرما دیاں دے محمل ڈٹھے پتران دیاں قطاراں ڈٹھیاں تے علی بڑا رنے پھر آنسو صاف کر کے آلیہ دے محمل کو لا کے بیٹی نو سلام کیتا پھر فرمایا حسنین ہون تو سا محمل تو دور ہٹ جاؤ تے مہار من دے دیو امیر المومنین مہاری بن گئے اٹھتے بادشاہ دیاں پاک دیاں سوار آلیہ روایت کریں دن 2-4 قدم میرے محمل چاہے حسن یمن محسوس ہوئی سسکیاں دی آواز بی بی آدن جی میں غور کیتا تو میرا بابا روندن میں کہا بابا روو نہیں توڑے مدینہ تو کوفہ لمبا سفر آئی میں تھکی کوئی نہیں بابا میں تو انوستہ ویکھن آئیاں بابا میں تو اڈی شائی ویکھن آئیاں بابا میں جی میں آدھی رہی ہاں میرے ویرہ انجی سفر کیتا ہے میں جتھے تھکن لگی ہاں میرے ویرہ سائی کڑائیے میں جتھے پیاس لگی براما پانی پیوایا میں تھکی نہیں میں تو وسطہ ویکھن آئیاں 3 دفعہ مخدومہ فرمایا میں وسطہ ویکھن آئیاں آدھی اگے سسکیاں ہن اچھا رو کے آدھن میں تیرے اس سفر نو نہیں رنا بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی آئے کرن اللہ کسے دکھے شالا کدی آئے نہ کریں میں بسم اللہ کرا میں تو آٹے اس سفر نو نہیں رنا چانا تکمیل ہوئے ایک ہائے دی آواز ہر پاس میں آوے پتہ لگے ملک دے شریف جنازے تے آئے بابا کیوں رنے ہو فرمایا رومن دی وجہ دور ہے فی الحال میں حجتہ میں امامہ ستارے دی روشنی کوئی نہیں ڈھلی ہوئی راتے مکمل پردے کسے زیرو دی جرت نہیں باہر آوے میرا حکم کوئی باہر آ نہیں سکدا آلیہ آج حکمن پیادہ ذرا محمل دا پردہ اٹھاؤ پاک مخدومہ محمل دا پردہ اٹھایا فرمایا دوسرا پیادہ ذرا چہرے تو نقاب ہٹاؤ
مخدومہ پردہ ہٹایا، علی فرمیندن میں روندا اس واسطے پیا جتھے مہار نپ کے میں تواڈا اٹھ لے کے کھڑا، اے ہے کوفہ دا صدر دروازہ، باروں کوئی قافلہ ہوئے تا کوفے اس دروازے چو داخل ہوندا ہے۔ مرحبا مرحبا اعظم اللہ حضورکم۔ تے ہون جتنی دیر میں نہ آکھاں ان نقاب چہرے تے نہیں پاونا، سخت پردے دا انتظام مکمل اندھا رہے، مہار نپ کے علی ٹر پہ بی بی آدن کچھ فاصلہ محمل طے کیتا تو پھر رو کے آدن دروازے تو لے کے اتھو تک جتنا سفر کیتا ہے اے دا نام ہے بازار، تے آلیا بیٹا اے ہے بازار دا چوک، ہون تا رات ہے نا تے زیرو باہر کوئی نہیں، اتھے ملدن کوفہ دے 4 بازار تے دن دے وقت اس جا تے بڑا رش ہوندہ ہے۔ ہون میں عادل امام دی حکومت ہے، میں پردے داراں دا وکھرا راہ بنوایا ہوئے، تے جے عادل دی حکومت نہ ہوئے اتھو پردہ دار دا گزرن بڑا آکھا ہے۔ پھر آدن کچھ قدم اٹھ ٹریا تے اگے تو ڈھیر رو کے آدن او سامنے والی عمارت تے لگدا ہے دربار، بی بی آدن پہلیاں 3 گلاں دروازہ بازار تے چوک چپ کر کے سنیا تے جد آیا نا دربار بنا محمل اچ بیٹھ کے رو کے آدن بابا اے دروازے بازار چوک دربار اے تا پترن نہیں دسیں گے بابا، میں تو اڈی دھی ہاں تے دھی ہوا جڑی ماں دی قبر تے یاد رات نو ویندی ہاں، میں کوئی بازاراں درباراں وچ آمنا ہے میرے عباس جائے بھرا نال۔ شاباش شاباش، آفرین آفرین بھائی، آفرین بھائی، مرحبا بھائی، اجرکم اللہ۔ میں بسم اللہ کرا، میں بسم اللہ فضل دی میں 70 آکھاں میرے غازی جائے بھرائن پورے راہ پرندے دی جرت نہیں ہوئی میرے محمل تو پر مار کے گزر بنجے، میرے حنفیہ حسنین تے عباس جائے بھرائن میں کوئی اتھو گزرنے بزرگاں دا لفظ دوراما بزرگ سن کے ہائے کرن، علی فرمایا ایک دن دے 2 پچھاویں ہوندے شریفت وقت آویں دن دسیا تائیں مت کدی اتھو گزر نہ پوے۔ 4 منٹ دی 70 ہو رکھا جی۔ اچھا سوال کیتا جواب پڑھ دے ماں، پھر مہار نپ کے علی لیا نے دربار دا دروازہ ہے، پھر دروازہ کھول کے علی پہ فرمیندے نے اتھے لگ دے تخت، ہائے کر سکو تو علی پہ فرمیندے نے اس دیوار نالوں دی اندر باریاں دیا کرسیاں تے ایک مقام الویک کے نبیاں دا مشکل کشا روندے روندے دربار دے فرش تے بہ گئے تے دین پیا دینے اس جانو غور نالویک اتھے آکھلوں دے نروار والے قیدی۔ شاباش آفرین مرحبا اجرکم اللہ۔ وہ میں صدقے ہو جاواں پھر دسیا اتھے قیدی زندان اچ قید ہوندن، دربار زندان وکھا کے علی گھر لے آئے، بھائی جان زیارت کیتی اسی وینے امتی دروازے تک تسا سید گئے کرو، علی دے گھر دے اندر امتی نہیں جا سکتے، نور محل اچ قدم رکھن دی ساڈی اوقات نہیں، تو ان کدی 2 دن ملن تے بادشاہ دے گھر دے سامنے بوو اللہ لے جاوی کربلا جلدی سکھ دی آنکھ نو مالک کربلا دی جواری کراویں، کدی غور نال ویکھنا بھاویں پورا دن نہیں بیٹھا رہو پرندے پرواز کر دے ہوئے آسن، آج بھی جدا علی دا گھر نیڑے آسی پرندے رخ تبدیل کر ویسن، او پردے والا گھر جدے سین تے چھتے اسے دیاں بہا کے پرندیاں دی پرواز بند کرائی، درخواستاں دیتیاں عورتاں آزادار کیتا ہے، سوال 2 منٹ گل آکھی جاواں اسا تواڈیاں دیاں تو قرآن پڑھنے، اسا شہزادیاں دی زیارت کرنی ہے۔ علی اجازت بھی دیتی تے فرمایا 2-2 4-4 آمنا میری دھیاں نو بھیڑ پسند نہیں، صدقے ہو جاواں جن 2-2 4-4 عورتوں نو آمن دی اجازت دیتی، زندگی دے آخری ماہ رمضان وچ آخری 70 تے پھر دوجا سفر علی دی دھی دا پڑھا، 13 رمضان نو خطبہ دے کے منبر کوفہ تے علی آکھیا میرا حکم ہی میرے گھر تواڈیاں عورتاں اکٹھیاں نہ ہوئیں، آج علی آپ پیادہ جاؤ پردے داراں نو آکھو ساریاں میری حویلی وچ آویں تے اکٹھیاں آویں، علی حکم دیتا کوفہ دے مرد گھرن دوڑے، علی گھر دے دروازے وچ کھلو گئے، ہاں بھائی ماتمی آکھا 70 کرو گے قبول، بڑا رو بیٹھو اتنی گرمی سائی کڑا کے مصائب بھی پڑھدا بابا جی جو ہر بندہ اپنے حصے دی عبادت بھی کرے تھکو بھی نہیں، جنازہ آمنا ہے آخر تے تسا رونا ہے شام تک، گھر دے دروازے چلی کھڑن اکھیں چانجویں، کوفے دیاں عورتاں گزر دیاں علی سر تے ہاتھ رکھ دے، آمن والیاں عورتاں چوں کچھ عورتاں نو علی دروازے دے باہر روکے،
بد دہلیز تے بہ کے رو رو کے پیا دن ناراض نہ ہونا میں علی منت پہ کردا تسی میرے گھر دے اندر نہ آؤ زمین تے بہ کے دن بادشاہ کوئی خطا ہو گئی تا سا معافی منگدی ہیں کوئی غلطی ہو گئی تو سان معاف کر دے ہو اسا تواڈی دھی دی زیارت تو کیوں محروم ہے مالک دسو تے سی علی فرمایا نہیں تواڈی غلطی کوئی نہیں دراصل میں حجت خدا جاندا تواڈے شکم وچ پیدا ہون والے بچے پتر ہیں تے میری دھی پردہ دار ہے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ ہن میری نماز مکمل ہو گئی میں بسم اللہ کرا میں کروڑ دفعہ بسم اللہ کرا میری عالیہ پردے دار ہے بھائی جان جنہ دے شکم وچ پیدا ہونے والے بچے پتران انہاں سید باہر روک کے دروازہ بابا جی بند کر کے علی فرمائے فضا بہن ذرا گھر دے چراغ روشن کر فضا گھر وچ روشنی کیتی دھی دے سر تے ہاتھ رکھ کے آدن میں دیوار والے پاسے منہ کر کے اکھی بند پیا کرنا تے میرا حکم ہے ذرا ایک دفعہ سر تو چادر لہاؤ عالیہ سر تو چادر لہائی علی فرمایا ایک دفعہ والاں دا پردہ بناؤ مخدومہ والاں دا پردہ بنایا علی آدن کوفہ دیاں عورتاں سر چاہ کے اس حال وچ ایک دفعہ میری دین غور نال ویکھو متا اگلی دفعہ وے ایو حال ہوئے تو سا کیا سنیان نہ سگیاں تے پتھر یا حسین یا حسین الحمدللہ پتر جی نے نسلہ سلامت نے نسلہ سلامت میں بسم اللہ کرام میں جدر ویکھ رہا ہائے دی آواز ہے جدر سندا بھائی جان اداؤں کو کن جدر ویدہ اکھاں چہنجو ہیں اے سید دا خلوص حکمہ شہزادے دا حاضری ہو گئی کافی ہے اتنی مجلس جتنا حصے چ وقت ہے جتنا پیرا صد شاہ دسے بابا جی 8-9 منٹ ران دین اتنا ہی اور پڑھنا ہے عالیہ دن ساری زندگی سوچ دی رہی بابے گلہ کیوں کیتیاں دروازہ بازار چوک دربار پیشی والی جا زندان کھلے اوال بی بی آدھے نکدہ اس دیاڑے کھلے آجی دیاڑے بھرا مرا کے میں صدقے ہو جاواں پتر کو ہا کے نیزیاں تے ویران دے سار بھر جائیاں تے بہنا قید کرا کے بی بی آدن کربلا اچ بے کفن جنازے ریت تے چھوڑ گے 65 میل دا سفر بے پلانے اٹھ دی کنڈ تے طے کر کے کربلا تو کوفہ 65 میل ہے پرانے 65 میل بابا جی 144 کلومیٹر شت فرات تے اج بھی رائے نجف راون والے طالب علم شب جمعہ زیارت تے ونجن تے شت فرات تو وندن 144 کلومیٹر ضلع حافظ آباد دا مجمع بھائی جان 144 کلومیٹر اے راہ نہیں علی دی نسل دا قبرستان ہے بے پلانے اوٹھ تے آن چاڑ اوٹھ بزرگ جان دن بچیاں نو سمجھائی جاواں آن چاڑ اوٹھ علی عمران دی ہوندا اوٹھ دی صرف تے زوار جی اوٹھ دی خاص عمر ہے او پوری ہووے تو کہیں نو سواری کرن دیندہ ہے حوصلہ میرا بچہ این سیر تے ہاتھ رکھ کے حال وائے کر کے عالیہ دے برکے نو رومن اللہ شاءاللہ اپنے کسے دکھ کچ کدا در ہوئے عالیہ دی عزت سن کے رومن اللہ شاءاللہ کدا دکھی نہ ہوئے ہاں جی نتیجے تے آگیا مائک ٹھیک آئی کھلا کیوں بند کیتا ہی کھلا رکھ مائک میں کمینڈ دے نیڑے آماں عزت علی بھرانو ممبر دے ماں ہو گئی میرے حصے دی مجلس 144 کلومیٹر اچ آن چاڑ اٹھ دی عمر پوری نہ ہوئے ایسی حرکت کر دے جو سوار زمین تے گر جائے اس علاقے آلے آن چاڑ اٹھا تے علی دیاں دھیاں بہا کے گھوڑیاں نال بھجائے نے جیڑا میلہ دہاڑیاں دا سفر آئی بابا جی سیدزادہ معافی دے بناؤ گھنٹے اچ طے کر کے 12 محرم دی شامل اجا بھرادہ بے کفن جنازہ ریتے آئی تے بہن کوفہ دے بارو پہنچ گئی پوری ایک رات کوفہ دے بار مسجد مکانہ دیتی امرال کے مسجد حنانہ نوے پڑھنے والی رونے والی اس مسجد 2 دفعہ نوے پڑھن ایک دفعہ 21 رمضان نو جدا علی پتر دا جنازہ لے کے گزرے دوجی دفعہ نوے پڑھے سے 12 تے 13 محرم دی رات دیواراں دے باہران کٹھے ہویاں دے نیزیاں تے سار اور اے مسجد علی امیر المومنین اپنی شائیت مسجد حنانہ ہتھا نال بنائی آئی ہائے کر سگو تا در اصل علی اپنی دھیاں دا ایک رات دا پردہ ودے بنائے دے آنا تھکے نہ ہو تا اندر آ بیٹھیاں مستوراں دیواراں نالن ماواں بہناں کٹھے ہویاں دیاں بارو کھڑے انسار ماں ڈٹھا پتر دا سار بہن بھرادا دھی پیودا پردے دار رنیاں مسجد نہ رنی رات ڈلی تے ایک علی دی پیاری نہ اٹھی
خاک تو اٹھ کے 6 مہینے دے پتر دے نیزے دے تلے آ کے تے ہولے ہولے آکھے اصغر ایڈے چھوٹے بال ماما بغیر ستے کدے نہیں اصغر آج تریجی رات لے آتے میں دس ماں دی جھولی بغیر جنگل چ نیندر کیویں پتہ نہیں ٹھیک چل دے نو بھائی تاں کیوں چھڑے نہ ہاتھ جوڑ میرا پتر نہ ہاتھ جوڑ میرا پتر میں صدقے ہو جاواں میری 1000 زندگی قربان ہو جاوے اصغر دی ماں دے وین سن کے مسجد دیاں اٹاں نویاں رات مسجد وچ گزری دن ابھریا موعظے نال سجاد بابے دا جنازہ دفنایا یہ بکری مجلس تھوڑے سامنے کئی دفعہ پڑھی ہے اجل سجاد دفن کر کے مکان جلن واسطے باندھے پیان یا اٹھ کے آدن رو نہیں میں آندا پیا دفناون والے اسدیاں پوچھے کدے نال گلاں پہ کر دیو خون روون والا فرمیندن کوفہ دا صدر دروازہ کوچ دا نکارا وا گیا ہے شمر قافلے نو ٹرن دا حکم دے کے میں ویکھے جے ہائے کرنی میں بول کے نہیں پڑھ سکنا قافلے نو ٹرن دا حکم دے کے میری بہن تو پوچھے کتھے آئی بھرا او رو رو کے میں صاد کھلی یا حسین یا حسین حیدر حسین دی ماں کولے میرے کول فقط دعا ہے مک گئی میرے حصے دی نماز بھائی جان ٹور پیا قافلہ دروازے تے ایک سفیر بادشاہ دے انتظار چاہیے بادشاہ ہر ملک تے سفیر بھیج دیں نا جی پھر آج بھی دنیا تے رسم ہے بھائی جان جب بادشاہ دوجے ملک دے دورے تے جاوے پہلے اپنا سفیر استقبال آ کر دے حسین سفیر بھیجی آئی نا مسلم آئی سفیر نو کتنا ادب سن سکتے ہیں 9 ذی الحج نو پتہ لگ گئے جو میرے بادشاہ کوفے آمنا ہے 9 ذی الحج دی شامل سفیر کوفہ دے دروازے تے آ گیا تے بادشاہ نو کربلا 34 دہاڑے دیر ہو گئی 34 دہاڑے بادشاہ کوفے نہ آیا سفیر دروازے تے انتظار کریندا رہیا ماتم کرن والے جدا بادشاہ تے سفیر آمنے سامنے آئے پہلے بادشاہ آکھیا تیرے پتراں دا ارمان سفیر دے سارے چوین آیا پتراں دی خیرے عالیہ دے برکے دا ارمان اللہ مان اللہ جلیا بقیت اللہ جلیا منتقم ہاں بھائی جنہوں نے 5 منٹ پورے دی مجلس یاد ہے اگلے 4 منٹ میں کڑی جوڑا آئے کریں دیو ہون آلیا دن سمجھ اس ویلے آئی جد ویر مرا کے برجائیاں تے بہنا قید کرا کے میں آئیاں کوفہ دے صدر دروازے تے جتھے اکلا بابا استقبال واسطے آیا اتھے 1.25 لاکھ بدماشا ناچ ناچ کے ودیا دین 20 سال بعد شہزادی آ گئی پتھر مارو شاباش آفرین مرحبا اجرکم اللہ آدن کئی گھنٹے لگ گئے سید حوصلہ حق کنیا بن دے سید آنگا کڑ لی انہیں سائی تا ہکو وین کرا پھر فرمایا 9 گھنٹے لگ گئے او چوک عبور کریں دے جتھے بابے آکھے آئی بڑا رش ہوندے بی بی فرمایا چوک مکا تے اگوں او گلی آئی جیسے میں شہزادی بن کے رہی آئی او ماتمیوں جتھے شہزادی رہی آئی نہ چھتاں تے ویکھیا جھولیاں بھر کے او عورتاں کھلیاں جیڑیاں درخواستاں دے کے آلیا تو قرآن پڑھانا دیار آئے کرن والے ہو سامنے دربار دے آثار نظر آئے تے بی بی زمین تے بہ گئے فرمایا وہ تخت نہیں جس تے میرا بابا بہ کے شاہی کریں دا آئیں سجاد دسا اسے تخت اگے میں قیدن بن کے نروار ونج دے سا مرحبا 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 جرکم اللہ ہون مکان بڑھائیا جو میں حق آئی 26 محرم خون رومن والے دے جنازے تو رومن دا آلیا فرمیندے نگو محلہ گیا جدیاں سوڑیاں گلیاں تے تانگ موڑ اتنی بارش لتھی پتھران دی قیدی ایک نالو ایک نکھڑے نہ لگے ایک بے غیرت عورت چھت ایک وزنی پتھر ماریا جیڑا سجاتی پیشانی اچ لگا خون رومن والا کوفہ دی گلی اچ جان پہ 8ویں نمبر تو اسرار دی اماں یمن دی شہزادی علی دی نو پتر دا سر جھولیت پا کے تے زخم چوم چوم کے آدھی ہے آنکھ کھول قرآن او مسائب دا سن ما اجڑی دی گالے انہ پتھران دی او برسات دے وچی
लानतुल्लाह अलल कौमिल ज़ालिमीन। मुअज़्ज़ज़ शायर आल इमरान कारी तफ़ैद कासे गम ज़ाकिर दवार अली इमरान जाफरी आफ शेखुपुरा मुसाफिर शाम को